اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كما أرسلنا فيكم رسولا منكم يتلو عليكم آياتنا ويزكيكم ويعلمكم الكتاب والحكمة ويعلمكم ما لم تكونوا تعلمون. تمام قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی واسطے جس اللہ دا ساڈے تے بہت بڑا احسان اور فضل و کرم ہے کہ اللہ رب رحمان نے سانو اپنے دین دی اپنی توحید دی سمجھ عطا فرمائی ہے. اگر اللہ پاک اپنے دین دی اپنی توحید دی سمجھ عطا نہ فرماندے نہ جانے کس کس قبر اور بت دے سامنے سجدہ ریز ہوندے. درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی ہوتے
کہ جس نبی رحمت نے اس دین حقہ دی خاطر بڑیاں تکلیفاں اٹھائیاں اور صراط مستقیم دا رستہ دسیا ہے، دعا ہے کہ اللہ پاک صحابہ، صحابیات، تابعین، تبع تابعین، ائمہ دین، بزرگان دین، اللہ انہاں سارے دیاں قبراں نور دے نال منور فرمائے، جنہاں دے ذریعے اے دین ساڈے تک پہنچیا اور سانو اسلام دا شرف حاصل ہویا ہے۔ صاحبو، عزیز ساتھیو، دوستو، بزرگو، قابل صد احترام محترمہ مکرمہ معصمہ میری ماں اور بہنوں، جس مقام دی شانو میں اس وقت اساں احباب دے گوشت گزار کر چکے ہاں، سورت دا نام سورہ بقرہ۔ اللہ رحیم و کریم نے اس مقام تے بڑی اہم اور قیمتی بات دا تذکرہ فرمایا ہے۔ اور اللہ رب رحمان نے اپنے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے بارے جو ارشادات فرمائے اور آپ دی عظمت اور خوبیاں نو بیان فرمایا، کما ارسلنا فیکم رسولا منکم، اللہ فرماندے نے جس طرح اسی تواڈے وچوں ہی رسول بنا کے بھیجے ہے، یتلو علیکم آیاتنا ویزکیکم ویعلمکم الکتاب والحکمہ، ساڈیاں آیتاں تواڈے سامنے پڑھے، تانوں میری آیات سناندا ہے میرا محبوب، اور تواڈے دلاں نو پاک کردے نے، وَيُزَكِّيكُمْ وَيُعَلِّمُكُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ، اور پھر کتاب و حکمت اور دانائی دیاں تانوں باتاں سکھاندے نے، اور او باتاں تواڈے تک تانوں پہنچائیاں جاندیاں نے، تانوں سکھائیاں جاندیاں نے، وَيُعَلِّمُكُمْ مَا لَمْ تَكُونُوا تَعْلَمُونَ، کہ جیڑیاں باتاں دا تانوں علم نہیں، جیڑیاں تواڈے دل و دماغ دے اندر نہیں، میرے محبوب تانوں او باتاں پڑھ کے سناندے نے اور کتاب و حکمت دی تعلیم دیندے نے۔ اللہ رب رحمان نے اپنے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دیا جتھے دوسریاں صفتاں دا تذکرہ فرمایا ہے، سب تو بہترین صفت کہ حکمت اور دانائی دیاں باتاں دوسرے لوگاں نو سکھانا، کیونکہ کائنات دے اندر کسے دی حکمت و دانائی میرے پیغمبر دی حکمت اور دانائی دا مقابلہ نہیں کر سکتی۔ جو باتاں، جو فہم و فراست اللہ نے میرے محبوب نو عطا فرمائی ہے، اور کائنات دے اندر کسے نبی ولی دے حصے دے اندر وہ حکمت دانائی دیاں باتاں، فہم و فراست، وہ عقل مندی نہیں پائی جاندی جو میرے پیغمبر دے اندر اللہ نے رکھ چھڑی ہے۔
اور پھر وہ علم جڑا علم اللہ پاک نے میرے محبوب نو عطا فرمایا ہے، اور آپ نے پھر لوگاں دے سامنے مجمع دے اندر، رات دیاں تاریکیاں دے اندر، دن دیاں روشنائیاں دے اندر، سفر دے اندر، حضر دے اندر لوگاں تک اللہ دا پیغام پہنچایا، اور لوگاں نو انہاں دے رہن سہن دے معاملات دسے، نفع نقصان دسیا، زندگی دے نشیب و افراز دے بارے دسیا کہ کس طرح زندگی گزارنی ہے، اور زندگی دے اندر کیڑے کیڑے معاملات پیش آن گے۔ آج اسی پریشان اس واسطے ہیں کہ اسی صرف اور صرف نبی علیہ السلام دی ذات نو من لیا ہے، آپ دی بات نو نہیں منیا، رب دی ذات نو من لیا ہے، آپ رب رحمان دی بات تے عمل نہیں کیتا، حج عمرے دے فضائل نو من لیا ہے، حج عمرے دیاں حکمتاں اور دنائیاں نو نہیں سمجھیا، نماز دی عظمت تے فضیلت نو سمجھے ہے، نماز تو حاصل ہون والیاں دنائیاں تے حکمت دیاں باتاں انہاں نو نہیں سمجھیا، یعنی فضائل دی حد تک اپنے آپ نو اسی قید کر لیا ہے، لیکن جو اصل مقاصد سن اس مقاصد تو اسی ہٹ کے انہاں مقاصد نو چھٹ دیتے ہیں، صرف خالی نعریاں تک، خالی جناب فضائل دی حد تک رہ گئے، عمل علی گالی کوئی نہیں، عمل ہے ہی نہیں۔ حالانکہ میرے محبوب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جو اللہ نے نازل کیتا ہے، اللہ نے سورہ نساء دے اندر بڑے ہی اہم پیرائے دے اندر سمجھایا ہے۔ اللہ فرماندے نے وَأَنزَلَ اللَّهُ عَلَيْكَ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَأَنزَلَ اللَّهُ عَلَيْكَ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمُ وَكَانَ فَضْلُ اللَّهِ عَلَيْكَ عَظِيمًا۔ بڑے ہی آسان انداز کے اندر اللہ پاک نے بیان فرمایا، اے میرے نبی تواڈے تے اللہ نے جیڑی کتاب و حکمت نازل فرمائی ہے، جیڑا میں تانوں علم سکھایا ہے، تسی جان دے نہیں سی، اے تواڈے تے بڑا اللہ دا فضل ہے، اے رب رحمان دا فضل ہے، جیڑا اللہ پاک نے میرے پیغمبر نو حکمت دانائی سکھائی ہے، علم عطا کر چھڑے آئے۔ اللہ پاک نے بڑیاں بڑیاں باتاں، بڑے بڑے جناب علم میرے پیغمبر نو سمجھا چھڑے، جیڑے ساڈے واسطے ایک ایک جناب اس بات دے اندر زندگی دے سارے نشیب و افراز، زندگی گزارن دے طریقے میرے اللہ پاک نے آپ تے صلی اللہ علیہ وسلم تے قرآن نازل فرمایا۔ جویں جویں ضرورت پیندی رہی، جبریل انج لوح محفوظ تو لے کے اتر دے رہے، پھر میرے پیغمبر دے فرامین نے، اور بہت بڑا اللہ نے کائنات تے امت محمدیہ تے احسان کیتا ہے۔ اللہ پاک فرماندے نے لقد من اللہ علی المؤمنین، لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اے مومنو، میں تواڈے تے احسان کر چھڑیا ہے،
اللہ نے کوئی احسان نہیں جتلایا، لیکن میرے پیغمبر دی باری آئی، اللہ فرماتے نے میں تواڈے تے احسان کیتا ہے، بہت بڑا احسان ہے، میں تواڈے وچوں ہی ایک اپنا رسول بنا کے بھیجیا ہے، جنہیں تواڈے سامنے آیتاں میریاں پڑھ پڑھ کے تانوں سناندے نے، شرک تو پاک کر دینے، نجاست تو پاک کر دینے، اللہ دی کتاب دی تعلیم دین دینے، بار بار اللہ کہہ رہے نے کہ حکمت و دانائی سکھام دینے۔ اللہ پاک نے اے حکمت دانائی اپنے نبی نو سکھائی ہے، تے نبی پاک نے اگے اپنی امت نو دانائی دیاں باتاں سکھائیاں نے، رات نو سفر کیویں کرنا ہے، سفر دے اندر کیویں چلنا ہے، 2 نے 4 نے تے سفر کیویں کرنا ہے، واش روم دے اندر کیویں جانا ہے، مسجد دے اندر کیویں داخل ہونا ہے، نماز کیویں پڑھنی ہے، آپس دے اندر رہن سہن کیویں کرنا ہے، ایک دوجے دی پہچان کیویں کرنی ہے، اے ساریاں باتاں آمنہ دے لال نو رب رحمان نے سکھائیاں، اگوں اللہ دے پیغمبر نے اپنی امت نو سکھائیاں نے، ایک ایک میرے پیغمبر دے فرمان دے اندر ایک ایک بات دے اندر حکمت دانائی ہے۔ اگر بندہ غور دے نال پڑھے، غور دے نال سنے، اللہ پاک نے بڑیاں باتاں سمجھا چھڑیاں نے قرآن دے اندر۔ اے سورہ بنی اسرائیل اللہ دا قرآن اعلان کر کے فرما رہے ہیں، جھڑیاں باتاں اللہ نے اپنے پیغمبر دے ذریعے کائنات دے لوگاں نو سمجھا چھڑیاں نے، جیڑا پیغام اپنے پیغمبر دے ذریعے، کیونکہ میرے اللہ تے آسمان تو جدوں وحی بھیج دے، وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ اللہ پاک آسمان تو وہی نازل کریا کر دے، اور پھر اسی ترجمے ناگل قرآن پڑھیے نا، پھر پتہ لگتا ہے کہ اللہ نے اپنے محبوب نو کیڑی حکمت دانائی سکھائی ہے۔ سانو صرف اینا پتا جی قرآن دا ایک لفظ پڑھیے تے 10 نیکیاں مل دی ہیں، اگر آڑ کے پڑھیے تے 7 گنا 10 گنا زیادہ ثواب ملتا ہے، ڈبل ثواب ملتا ہے، لیکن قرآن نو سمجھ کے دے اتے عمل کرنے دی کوشش نہیں کیتی، حالانکہ ایسی حکمت و دانائی دیاں باتاں اللہ فرماندے نے وَآتِي ذَا الْقُرْبَى حَقَّهُ وَالْمِسْكِينَ وَابْنَ السَّبِيلِ وَلَا تُبَذِّرْ تَبْذِيرًا إِنَّ الْمُبَذِّرِينَ كَانُوا إِخْوَانَ الشَّيَاطِينِ وَكَانَ الشَّيْطَانُ لِرَبِّهِ كَفُورًا وَإِمَّا تُعْرِضَنَّ عَنْهُمُ ابْتِغَاءَ رَحْمَةٍ مِّن رَّبِّكَ تَرْجُوهَا فَقُل لَّهُمْ قَوْلًا مَّيْسُورًا وَلَا تَجْعَلْ يَدَكَ مَغْلُولَةً إِلَىٰ عُنُقِكَ وَلَا تَبْسُطْهَا كُلَّ الْبَسْطِ فَتَقْعُدَ مَلُومًا مَّحْسُورًا إِنَّ رَبَّكَ يَبْسُطُ الرِّزْقَ لِمَن يَشَاءُ وَيَقْدِرُ إِنَّهُ كَانَ بِعِبَادِهِ خَبِيرًا بَصِيرًا وَلَا تَقْتُلُوا أَوْلَادَكُمْ خَشْيَةَ إِمْلَاقٍ نَحْنُ نَرْزُقُهُمْ وَإِيَّاكُمْ إِنَّ قَتْلَهُمْ كَانَ خِطْئًا كَبِيرًا وَلَا تَقْرَبُوا الزِّنَا إِنَّهُ كَانَ فَاحِشَةً وَسَاءَ سَبِيلًا وَلَا تَقْتُلُوا النَّفْسَ الَّتِي حَرَّمَ اللَّهُ إِلَّا
بالحق ومن قتل مظلوما فقد جعلنا لوليه سلطانا فلا يسرف في القتل انه كان منصورا ولا تقربوا مال اليتيم الا بالتي هي احسن حتى يبلغ اشده واوفوا بالعهد ان العهد كان مسؤولا واوفوا بالعهد ان العهد كان مسؤولا واوفوا الكيل اذا كلتم وزنوا بالقسطاس المستقيم ذلك خير واحسن تأويلا۔ اللہ دا قرآن سورہ بنی اسرائیل دے اندر اللہ پاک نے جیڑیاں باتاں اپنے پیغمبر نو سکھائیاں نے ان آیتاں دے اندر او کیڑیاں باتاں نے اللہ پاک نے ان آیتاں دے اندر پہلو اپنی توحید دا ذکر کیتا ہے میری توحید تے عمل میرے تے رب دی توحید تے عمل کرنا ہے یعنی اللہ نو یکتا مننا ہے اللہ نو تنہا مننا ہے اللہ دیاں صفتاں دے اندر کسے نو شریک نہیں ٹھہرانا۔ تجھے نمبر تے اللہ پاک نے فرمایا والدین دا احترام کرنا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اپنے ماپیاں دے نال پیار کرنا ہے والدین دا احترام کرنا ہے۔ پھر اللہ پاک نے نیتاں دے اندر فرمایا تے غریباں مسکیناں دا تے مسافراں دا انہاں حق دینا ہے غریباں دا حق پہنچانا ہے مسافراں دا حق پہنچانا ہے مسکیناں دا انہاں حق دے دینا ہے۔ پھر اللہ فرماندے نے تسی فضول خرچیاں نہیں کرنیاں کیوں ان المبذرین کانوا اخوان الشیاطین فضول خرچی کرنے والا شیطان دا دشمن ہے فضول خرچیاں نہیں کرنیاں اگر جیڑا کو حاجت مند آ جائے جیڑا تواڈے کول ضرورت مند آ جائے انہوں چڑکاں نہیں دینیاں بلکہ بڑے احسن انداز دے نال انہوں تسی او دا حصہ او دا حق دے دینا جدوں اللہ دے رستے دے اندر سخاوتاں کرنیاں نے اللہ فرماندے نے سونیا انہاں نوں دس دیو اینی ٹھل بھی نہیں چھڑنی اینا سخی بھی نہیں بن جانا کہ آپ ہی پریشان ہو جائیں تے سخاوت دے معاملے دے اندر بالکل کنجوسی بھی نہیں کرنی یعنی اعتدال دے نال سخاوت کرنی ہے۔ پھر اللہ پاک فرماندے نے اپنیاں اولاداں نو غربت دے ڈر دی وجہ تو قتل نہیں کرنا۔ اے روز ویندے ہو جی بچیاں نو عید واسطے پیسے کوئی نہیں باپ نے آپ بھی زہر کھا لے بچیاں نو بھی جناب قتل کر دیتا ہے کوئی بچیاں نو لے کے دریاواں دے اندر چھالا مار دیندا ہے کوئی جناب پھا لے لیندا ہے بچیاں نو فائر مار دیندا ہے۔ رب دا قرآن کہندا میرے محبوب دس دیو غربت دی وجہ تو اپنے بچیاں نو اپنی اولاد نو قتل نہیں کرنا اوے زنا کرنا تے درکنارے ولا تقربوا الزنا انه كان فاحشة وساء سبیلا۔ او زنا کرنا تے درکنارے او زنا دے قریب بھی نہیں جانا ایسیاں فاش گلاں بھی نہیں کرنیاں ایسے ڈرامے تے فلماں بھی نہیں ویکھنیاں جیڑیاں تانوں زنا دی طرف مائل کرن جیڑیاں تانوں برے ارادے وال لے کے جان برا ارادہ کر کے زنا دی طرف لے کے جان۔ پھر اللہ پاک فرماندے نے یتیماں دا مال نہیں کھانا یتیماں دا مال جیڑا انہوں ہڑپ نہیں کرنا وَأَوْفُوا بِالْعَهْدِ إِنَّ الْعَهْدَ كَانَ مَسْئُولًا تے وعدہ جیڑا کرنا ہے پورا کرنا ہے کیونکہ قیامت دے دن وعدے دے بارے پوچھے آ جائے گا۔ اے ساریاں باتاں جڑیاں سورہ بنی اسرائیل دے اندر اللہ پاک نے اپنے پیغمبر نو متکبرانہ چال نہیں چلنی آکڑ کے کسے تکبر دے نال نہیں چلنا اور عہد شکنی نہیں کرنی عدل تے انصاف دے نال کام لینا ہے۔
اج یہ ہوئی وجہ ہے اسی زریلو خوار ہو رہے ہیں، اسی پریشان ہو رہے ہیں ہر معاملے دے اندر، اسی بس نعرے تے فضائل تے بلے بلے عمل دی حد تک بالکل ختم۔ اور جیڑا بندہ انہاں باتاں تے عمل کر دے وہ یقیناً عقل مند تے باشعور بن جاندہ ہے۔ اور نبی کریم صلی اللہ علیہ وسلم تے قرآن نازل ہویا ہے تے جنہ نے انہاں باتاں تے عمل کر لیا ہے، انہاں باتاں نو من لے آئے، وَأَوْفُوا بِالْعَهْدِ إِنَّ الْعَهْدَ كَانَ مَسْئُولًا۔ اسی ذرا غور کریے، اسی کنہ کو عہد جیڑا او دی پابندی کرنے ہیں بھئی، بلکہ اسی تے ایویں ہی وقت پائی دا چلو آ دن کڈو سویرے پھر ویکھی جائے گی۔ پھر ساڈے لین دین دے معاملات بڑے خراب نے، اسی وعدے نو سمجھ دی کچھ نہیں، اسی کہنے کوئی بات نہیں، ہائے ہائے یہ پتہ لگے گا کل میدان محشر دے اندر۔ اللہ سانو قرآن سن کے، پیغمبر دے فرامین سن کے اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ تے جیڑا پھر انہاں باتاں تے عمل کر دے وہ کہن والا کہندہ ہے نا کہ جو لڑ لگیاں سو تر گئیاں۔ جیڑا قرآن دے لڑ لگ گیا، جیڑا پیغمبر دے لڑ لگ گیا، اے جو لڑ لگیاں سو تر گئیاں تے پار سلامت گئیاں، اے جو لڑ لگیاں سو تر گئیاں تے پار سلامت گئیاں، اے اس نگر وچ جس چاتی پائی، جنہ نے کتاب و حکمت دیاں باتاں نو سمجھ لے آئے، جنہ قرآن تے عمل کر لیا، میرے پیغمبر دے فرامین تے عمل کر لیا، اے اس نگر وچ جس چاتی پائی، او گنہگار نہ رہیاں، جس نے رو گردانی کیتی تے کم کیتے من مانی، او قد پار سلامت گئیاں غرق ہویاں وچ پانی، آؤ لوگو ٹکٹ خریدو تے کھڑا جہاز محمدی، او پھر نہ کہنا خبر نہ ہوئی تے سنو آواز محمدی، سدھا رستہ سڑک محمدی، ہر نماز کے اندر کہنا اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم صراط الذین انعمت علیہم، اللہ میں نو سدھے رستے تے چلا، اونا لوگاں دے رستے تے چلا جنہ تے تو انعام کر چھڑے، اللہ جنہ تے تو راضی ہے، اے سدھا رستہ سڑک محمدی، میں کی گل سناواں، آ جاؤ رل جاؤ قرآن حدیثوں میں، رحمت ٹھنڈیاں چھاواں، اے حنفی شافی اے مالکی حنبلی تے سارے چھوڑ عقیدے، آجا سڑک مدینے والی، اے میرا پیغام نوٹ کر لے، اے رب دا قرآن جڑ کہہ رہے ہیں، اے میرے پیغمبر دا فرمان جو کہہ رہے ہیں، میں بھی تینوں کہہ رہا ہوں، اے ساریاں گلنا چھڑ دے، اے ساریاں دی پیروی چھڑ دے، اے آجا سڑک مدینے والی تے آ دربار نبی دے، اگر کامیابیاں چاہنا ہے آ پھر پیغمبر دے لڑ لگ جا، پھر اللہ پاک نے جڑیاں باتاں سکھائیاں، پھر اپنے محبوب نو جبریل دے ذریعے پہنچا کے
اگے میرے پیغمبر نے اپنی امت نو پہنچائیاں، جویں مثال دے طور تے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جدوں بھی تساں جتی پاؤنی ہے اینو جھاڑ کے پاؤنا ہے، جدوں بھی موزے جتی پہننی ہے اینو جھاڑ کے پہننا ہے۔ یہ دے اندر کی حکمت ہے، یہ دے اندر کی دانائی ہے؟ حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ نبی علیہ الصلوۃ والسلام دی عادت مبارکہ سی کہ آپ قضائے حاجت واسطے دور نکل جایا کر دے۔ ہن تے گھراں دے اندر واش روم، ہر گھر دے اندر 4 واش روم، پرانے زمانے چ لوگ قضائے حاجت واسطے دور جایا کر دے۔ حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ نبی علیہ الصلوۃ والسلام جدو قضائے حاجت واسطے نکل دے تے دور چلے جایا کر دے، تے آپ جدو قضائے حاجت تو فارغ ہو کے آندے آ پھر وضو کر دے۔ سانو بھی چاہیے کہ ہر وقت بندہ وضو دے اندر رہے۔ جب تک وضو دے اندر ہوگے تو اڈے تے اللہ دیاں رحمتاں تے برکتاں نازل ہوندیاں رہن گیاں۔ اسی کدی سوچے ہی نہیں، کدی غور و فکر ہی نہیں کیتا۔ اے جمعہ دا دن نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا مستحب ہے تسی غسل کر کے آنا ہے۔ اے اصل وچ غسل ایک کدوں حکم ہویا ہے؟ مدینے دے اندر جڑی مسجد نبوی سی نا، وہ بالکل چھوٹی سی کھجوراں دے پتیاں دا ڈالیاں دی جناب چھت سی، تے مدینے دے لوگ سن کسان، کھیتی باڑی کرتے سن، تے جدو بندہ باہروں کم کر کے آیا ہوئے تے جگہ بھی تھوڑی ہوئے تے تنگ ہوئے تے پسینہ آیا ہونا تے ایک دوجے تو سمیل آنی، مسجد نبوی دے اندر بیٹھے نہ جایا کرنا۔ میرے پیغمبر نے فرمایا کہ آج تو بعد جدو تسی جمعے والے دن آنا ہے غسل کر کے آیا کرنا ہے، تاکہ پاک ہو کے اور خوشبو لگا کے، میرے پیغمبر نے فرمایا تاکہ کسی نو پریشانی نہ بنے۔ اتنے میں ویکھیا کئی نا صبح فجر ویلے نہا لیندے نے، سارا دن کام کرتے ہیں تے 15 منٹ پہلوں اوے جناب پسینے دے نال شرابور پھر مسجد اندر آ۔ اصل وچ حکمت ہی ہے سی، میرے پیغمبر نے فرمایا تاکہ بدبو نہ آئے، دوسرا نال دا پریشان نہ ہوئے، وہ تے معاملہ ہی سارا ختم ہو گیا۔ کیسی حکمت اور دانائی دیاں باتاں میرے پیغمبر نے سکھلائیاں۔ حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں کہ نبی علیہ الصلوۃ والسلام دا جڑا موزہ سی نا، جڑی جتی سی، وہ سی سرخ رنگ دی، اور جی میں چمڑا نہیں رنگ دے سرخ رنگ۔ آپ انج جتی پہنن لگے، ایک کوا یا چیل آئی، انہیں سمجھا گوشت دا ٹکڑا پہ ہے، انہیں انج میرے پیغمبر دی جتی اٹھائی اوپر لے گیا تے وچوں جناب ایک سپ نکل دے۔ میرے محبوب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا سیاہ رنگ دا سپ نکلیا۔ آپ نے فرمایا صحابہ آج تو بعد جڑا اللہ اور اس دے نبی تے آخرت تے ایمان رکھ دے، وہ جدوں بھی جتی پہنے گا جھاڑ کے پہنے۔ اے ہن رات دے وقت اکثر ہن اسی بند جتیاں پہننے ہیں، کوئی اے ساون بھادروں وہ جی میں کہندا جی پکھ لگ گیا جی ساون دا، کوئی رمضان تو پہلے کہندا جی شبان دا پکھ لگ گیا جی، وہ کیڑے مکوڑے اے نکلتے نے روڈاں دے وچوں باہر۔ اگر وہ کسی جتی دے اندر بوٹ دے اندر داخل ہو جان، اگر بندہ چاڑ کے سنت دے مطابق پہنے گا، ایک تے ثواب ملے گا، دوجا او دی جان دی بھی حفاظت ہوئے گی۔ کیسی حکمت اور دانائی دی بات! لیکن سانو تے خیال ہی کوئی نہیں، ایک تے ساڈے کو ٹائم نہیں ہوندا، ویسے ہی بالکل ساڈے کولے ٹائم نہیں ہے باتاں سمجھن دا۔
میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا من کان یؤمن باللہ والیوم الآخر فلا یلبس خفین حتی ینفسھا۔ مجمع الزوائد دی روایت ہے، جیڑا بندہ اللہ تے ایمان رکھ دے، آخرت تے ایمان رکھ دے، او جدوں بھی جتی پائے گا چاڑ کے پائے گا، ایویں تے رب رحمان نے نہیں کہا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ، اللہ نے ساڈے تے احسان فرمایا ہے مومنہ تے، اور اپنے پیغمبر نو کتاب و حکمت دی تعلیم دیتی ہے۔ وَيُزَكِّيهِمْ، نالے ساڈے دلاں نو پاک کیتا ہے، نالے کتاب و حکمت دیاں باتاں سکھائیاں نے، اور آج یہ ذہن بنا لو کہ انشاءاللہ اسی اے سنت تے عمل کریں گے، کرو گے نا انشاءاللہ۔ ویکھو جتی تے پاؤنی پاؤنی، اگر چاڑ کے پالو گے تے نیکی ملے گی، نالے جان دی حفاظت۔ سب تو زیادہ بندہ اپنی جان نال پیار کردا ہے، اپنی جان نال محبت کردا ہے کہ میری جان بچ جائے، میری عزت بچ جائے، جان دے نال پیار کردا ہے۔ واش روم چ تے بندے نے جانا ہی جانا ہے، تے جے کھبا پیر پہلو رکھ لے گا، نالے نبی دی سنت تے عمل ہو جائے گا، نالے رب رحمان ثواب عطا کر چلے گا۔ جوتا یا موزہ جھاڑ کے پہنیا کرو۔ اور پھر اما جی عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے صحیح مسلم دے اندر، اما جی فرماندیاں نے نبی پاک نے فرمایا ان اللہ رفیق یحب الرفق ویؤتی علی الرفق ما لا یؤتی علی العنف، کہ اللہ پاک بڑا نرم ہے، ان اللہ رفیق یحب الرفق، اللہ پاک بڑے نرم نے، یعنی کہ مہربان نے، اللہ نرمی نو پسند کرتے نے۔ تے جیڑی چیز نرم ہوندی ہے، جیڑی چیز دے اندر نرمی ہوندی ہے، جیڑی چیز جیڑی نرم ہے، کیونکہ اللہ پاک بھی نرم نے، اللہ پاک بھی مہربان نے، اللہ بھی نرمی نو پسند کرتے نے، سختی نو پسند نہیں کرتے، بد کلامی نو پسند نہیں کر دے۔ اما جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے جیڑا بندہ اپنے بول دے اندر، اپنی گفتگو دے اندر نرمی اختیار کردا ہے، نرمی نو اللہ پاک بڑا پسند کردے نے، اور اللہ پاک او دی اس بات دے اندر حسن پیدا کر دیندے نے۔ جیڑا نرمی دے نال لوگاں دے نال پیش آندا ہے، بڑے جناب اچھے انداز دے نال لوگاں دے نال پیش آندا ہے، اللہ پاک او دی اس بات دے اندر اثر پیدا کر دیندے نے، اللہ پاک حسن پیدا کر دیندے نے، کیونکہ اللہ تے آپ بھی بڑا نرم ہے۔ پھر دوسرے مقام دے امنا جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے نبی پاک نے فرمایا علیک بالرفق و ایاک والعنف، و نبی علیہ السلام نے فرمایا اے عائشہ، اللہ پاک نے حکم فرمایا، کیونکہ میرے پیغمبر اللہ دے حکم دے نال گل کر دے، امام کائنات فرماندے نے سختی تو بچ جاؤ، تلخ کلامی تو بچ جاؤ۔ میں ویکھیا میرے تیرے اس معاشرے دے اندر زبان دی سختی دی وجہ تو کئی بندے قتل ہو گیا، زبان دی سختی دی وجہ تو گھراں دے گھر اجڑ گیا، زبان دی سختی دی وجہ تو بھرا تو دور ہو گیا، زبان دی سختی دی وجہ تو باپ بیٹے تو دور ہو گیا، زبان دی سختی دی وجہ تو ماں بیٹی دے اندر اختلافات پیدا ہو گیا، زبان دی سختی دی وجہ تو دوست اختلافات بڑھ گیا، زبان دی سختی دی وجہ تو اسی دین تو بھی دور ہو گیا۔ جیڑا بندہ نرمی اختیار کر دے، پیار دے نال بول دے، محبت دے نال بول دے، اللہ دی بات دے اندر اپنی رحمت نال حسن پیدا کر دیندا ہے۔ کیسی گل تے کرنی اگر بندہ نرمی نہ کر لوے تے نال دے بھی کہندے نے یار اے کڈا سوہنا بولدا ہے، جدوں بولدا ہے تے موتی رولدا ہے، تے جے بندہ گل نال کڈے گال تے
سختی دے نال بولے. سننے والے کہنا یار جدوں بولدا مندا ہی بولدا ہے, اور کئی اس زبان دی سختی دی وجہ تو قتل ہو گئے, گھراں دے گھر اجڑ گئے. اور پھر نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا لا يدخل الجنہ. ہائے ہائے, الفاظ تے غور کرو. لا يدخل الجنہ, کہ بد اخلاق بندہ, بد زبان, تلخ کلامی کرنے والا کدی جنت دے اندر داخل نہیں ہوئے. اسی ذرا غور کریے, تلخ کلامی کیسی حکمت دنائی دی بات. وہ گل تے کرنی معاملات تے آندے ہی آندے نے. اگر نرمی دے نال کران گے معاملہ بھی حل ہو جائے گا, نبی دی سنت تے عمل بھی ہو جائے گا, حدیث سے عمل بھی ہو جائے گا, رب رحمان بھی راضی ہو جائے گا. اللہ سانو اپنے معاملات دے اندر نرمی پیدا کرنے کی توفیق عطا فرمائے. اس واسطے اللہ پاک نے اپنے پیارے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا عظیم فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُتَوَكِّلِينَ. اللہ پاک نے فرمایا میرے پیارے پیغمبر اساں تانوں نرم مزاج بنایا, اے میرے سونے نبی, اے میرے سونے پیغمبر, اساں تواڈے تے خاص رحمت کیتی ہے. فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ. اے سونے اگر تواڈی زبان نرم نہ ہوندی, اگر تواڈے اندر ایڈی نرمی نہ ہوندی, اے تواڈے اپنے بھی تواڈے دشمن بن جاندے. اگے دشمن تے دشمنی نے, اپنے بھی دشمن بن جاندے. اگر سونیا چاہنا میرے دشمن بھی میرے بن جان, میرے پرائے بھی اپنے بن جان, پھر اپنے اندر نرمی پیدا کر لے. میں اپنی بات نہیں ہوں کہہ رہا, بلکہ اس پیغمبر دی بات کر رہا جیڑا پیغمبر ساری کائنات تو اعلیٰ بن کے آئے, ساری کائنات تو افضل بن کے آئے. بے بہت سونا سیو یار میرا, اوے اپنے باپ دی بات نو ترجیح دینا, اوے سجن دی بات نو ترجیح دینا. اگر تینو ڈاکٹر کہے اس چیز دے نیڑے نہیں جانا, گھر والے نو کہنا جے میں منگا بھی تے نہ دے آ جائے, کہنا مینوں شوگر ہے, اے مینوں فلاں بیماری ہے, اے ڈاکٹر نے مینوں پرہیز دسے, آ میرے پیغمبر دی بات تے بھی عمل کر, جویں اپنے بڑیاں دیاں باتاں تے عمل کرنا, جویں علاقے دے چودھری دیاں باتاں تے عمل کرنا. اوے میں تے اس پیغمبر دی بات کر رہا, اوے بے بہت سونا سیو یار میرا, اے دے جیا نہیں کوئی جہاں نہیں ہوتے. او میرے یار نو ویکھ کے چن سورج, او میرے سونے پیغمبر دے حسن و جمال نو مننا, باتاں بھی منیا کر. میرے نبی نو ویکھ کے چن سورج, اوے پریشان اوے پھرن آسمان نہیں ہوتے. یوسف جے لکھاں او دے ہیں نوکر, اوے اللہ تیری بڑی خوش قسمتی ہے, میرے پیغمبر دا اللہ نے تینوں امتی بنایا ہے. او یوسف جے لکھاں او دے ہیں نوکر, ایسا حسن کسے نہیں سخی سلطان نہیں ہوتے.
اے جڑے شعر لکھے نے کہ ہندو نے لکھے نے تے ہندو شاعر کی کہندا ہے ملکی رام محبوب دے ویکھنے نو ملکی رام محبوب دے ویکھنے نو ہورا آندیاں نے اس مکان اتے میرے پیغمبر دی بات وہ ہندو شاعر بھی جیڑا ہے انہیں بھی میرے پیغمبر دی شان تے عظمت نو بیان کیتا ہے لیکن گل من کے کلمہ نہیں پڑھیا شانہ عظمتاں تے غیر مسلم بھی من دے نے کہ کائنات دی عظیم ہستیاں دے وچوں سب تو پہلا نمبر اگر رکھیا تے آمنہ تے لال محمد دا رکھیا ہے صلی اللہ علیہ وسلم اس واسطے میرے پیغمبر نو اللہ نے بڑا اخلاق والا بنایا سانو بھی تلخ کلامی تو بچن دی میرے پیغمبر نے تلقین فرمائی کہ اللہ بڑا نرم ہے تو تسی بھی نرم ہو جاؤ اللہ نرمی نو پسند کر دے جیڑا نرم ہوئے بعض دفعہ بندہ انی سختی کردہ کہ اگلے بندے دی موت واقع ہو جاندی پھر بعد کے اندر بندہ پچھتاندہ ہے کاش میں نے تیری سختی نہ کردہ کاش میں دیتے نرمی کردہ لیکن وہ کہندے نے اب کیا پچھتائے جب چڑیاں چوک گئی کھیت پھر گلیلاں بنان دا تے ایر گنا رکھن دا پٹاخے چلان دا کوئی فائدہ نہیں جدو وقت گزر جائے اس واسطے میرے ویر ایتا دن رات سوڑنا تے پڑھنا نون والقلم وما یسطرون نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ ایتا پڑھنا ہے ایتے عمل بھی کریا کر اللہ نے میرے محبوب نو خلق عظیم دا مالک بنا کے بھیجے ہے پھر اللہ پاک نے فرمایا میرے سونے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نرم ہو جاؤ نرم ہو جاؤ آئیے میرے پیغمبر نے حکمت دیاں باتاں سکھائیاں نے حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو سورج غروب ہو جائے چھوٹے بچے نو کروں باہر کرنا اے میرے پیغمبر دا فرمان ہے اے دے اندر کی حکمت ہے نبی علیہ السلام نے فرمایا اے بخاری دے اندر اے واقعہ موجود ہے اے حدیث موجود ہے کہ جدو رات شروع ہو جائے شام شروع ہو جائے تسی اپنے بچیاں نو کروں باہر نہیں کرنا دوسری روایت دے اندر کہ جدو عشاء دا وقت شروع ہوئے اس وقت تک سورج غروب ہونے تو لگ گئے عشاء تک اپنے چھوٹے بچے نو کرو باہر نہیں کٹنا کیوں اللہ دیاں ساریاں مخلوقاں اور پھر شیاطین تے جنات گلیاں چ پھردے ہوندے نے یہ ہوئی وجہ ہے آج بچے نو کاری صاحب دم کرو لگدا جویں جینے چمڑ گئے آج چھوٹے بچے نو لے کے نا باپ مگروں تو بعد باہر نکل آوندا ہے کیسی حکمت ہے میرے پیغمبر نے اے چھوٹے چھوٹے بچیاں نو اسیب دی شکایت ہو جانی جنات دی شکایت اور شیطان پھیل جاندے شیطان دے آئی بندے دا دشمن شیطان اینا بچیاں نو نقصان پہنچا سکتے ہیں اسی کدی عمل کیتا ہے دیتے سانو پتہ ہی نہیں
اج تو بعد انشاءاللہ جنہاں دے چھوٹے بچے نے کوشش کرنی ہے کہ مغرب تو عشاء دے درمیان وقت تک اسی انہوں نے گھروں باہر کڈنا لے دے تے تسی عمل کر لو انشاءاللہ کئی بیماریاں تو بچے چھوٹے بچ جان گے بلکہ دم کراؤن ہی ادو جاندے نے مغرب تو بعد ڈاکٹر کو ہی ادو جانا مغرب تو بعد سارا دن بھی پیا جی ٹائم کوئی نہیں میں بڑا مصروف ہاں جے تیرے کو اپنے بچیاں واسطے ٹائم کوئی نہیں تو پھر تیرا اللہ ہی آفت ہے اسی کہنے جی سیٹ ہی نہیں ہوئے ساری زندگی کدی یہ غور کیتا ہے جدو بندہ قبر دے اندر جدو رکھ دے نا میت نو تے اتوں بڑے پھر بول دے نے انج کر دیو سیدھا کر دیو کھبے کر دیو سجے کر دیو ایک اور آواز ہوندی بس بھئی ہن سیٹ ہو گیا ہے ساری زندگی بندہ سیٹ ہی نہیں ہوندا جدو قبر اندر جاندا ہے کہندے نے بس کرو ہن سیٹ ہو گیا ہے ہن بالکل ٹھیک ہو گیا درست ہو گیا ہے ہن بالکل سیٹ ہو گیا ہے سیٹ ہوندیاں ہوندیاں ساری زندگی رب دیاں نافرمانیاں بھی کردا رہیا میرے پیغمبر دے فرامین تو بھی دور رہا حلال حرام اکٹھا کر کے لے آندا رہا لیکن ایک دن بھی اللہ ماشاءاللہ دی زبان تو الحمدللہ نہیں نکلیا انہیں نہیں کیا کہ میں سیٹ نہیں ہویا جے لکھ آیا تے نے کہا کدی 2 لاکھ آ جائے تے بڑی سیٹنگ ہوندی ہے اے وڈی گڈی آ جائے تے بڑا سیٹ ہونا لیکن سیٹ ہونا ہے تے قبر دے اندر الہاکم التکاثر حتی زرتم المقابر اے ہرس تے لالچ انسان نو قبر دے اندر لے جاندا ہے آئیے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا پھر رات دا جدو وقت ہوئے عشاء تک شیطان اے پھیلے رہندے نے اور پھر حضرت دوسری روایت کے اندر حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ تو مروی ہے کہ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے اے تسی ویکھیا نا اکثر رات نو کتے بھونکدے نے اے گدے بھونکدے نے او کیوں اے گدیاں دے چلان دی کتیاں دے چلان دی آواز سن دے ہو بعض دفعہ رات نو او اونا چیزاں نو ویکھدے نے جنہاں نو انسان نہیں ویکھ سکدا یعنی شیاطین جنات انہوں نے ویکھدے نے تاں وہ چلاندے نے گدے کتے بھونکدے نے انہاں چیزاں نو تسی نہیں ویکھ سکدے اس واسطے اپنے بچیاں نو گھروں باہر نہیں نکلن دینا اور پھر نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ تسی جدو رات نو گھر آنا ہے تے بسم اللہ کر کے اپنے گھراں دے دروازے بند کرنے ہیں اسی بسم اللہ تے بڑی دور دی گل ہے اسی کان نو موبائل آیا ہوندا ہے یا فیس بک چلا رہے چلاؤندے اسی گھر وڑ جانے اندر جا کے بیڈ تے لیٹ کے رات 1-2 بجے تک میں اور تسی ساری اس بیماری دے اندر مبتلا ہاں امام کائنات نے فرمایا کہ اپنے دروازے بسم اللہ پڑھ کے بند کر دیو کیونکہ جیڑا بندہ گھر دا دروازہ بسم اللہ پڑھ کے بند کر دیندا ہے او دروازہ تے بند کرنا ہی کرنا ہے تالا تے لگانا ہی لگانا ہے جیڑا میرے پیغمبر دی بات مان کے بسم اللہ پڑھ کے دروازہ بند کر دیندا ہے اللہ دے گھر دیاں حفاظتاں کردا ہے وہ چوراں ڈاکواں تو محفوظ رہندا ہے کیسی حکمت اور پھر نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ رات نو گھراں دے اندر برتن جڑے نے کھلے نہیں چھڈنے جنہ برتناں دا ٹکن کوئی نہیں یا ٹکن دے دیو ٹکن نہیں تے انہاں نو الٹا کر دیو کیوں نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ سال دے اندر ایک رات ایسی ہے جی دے اندر بیماریاں ہوا چل دی ہے اس ہوا دے اندر بیماریاں ہوندیاں نے تے جیڑی او ہوا جنہ برتناں دے اندر داخل ہو گئی اگوں پھر حساب لا لو وہ سارے ٹبر نے وہ وچوں کھانا ہے تے وہ ساریاں بیماریاں دے اندر مبتلا ہو جان گے ساڈے برتن کھلے پے ہوندے نے چلو کوئی نہیں سویرے دھو لاں گے چلو صبح دھو لو بلکہ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اگر ٹکن نہیں الٹا نہیں کر سکتے وہ اندر لکڑی کھڑی کر دیو ہوں جی لکڑی کتوں لبھی ہے چلو الٹا تو کر ہی سکتے ہو نا اے اپنے گھراں دے اندر میریاں ماواں بھੈਣਾਂ بیٹیاں سن رہی ہیں اے جا کے دسو میرے پیغمبر دی حکمت تے دنائی والیاں ساڈے گھراں 'چ بیماریاں کیوں نہیں مکدیاں یہو ہی وجہ ہے
یہی وجہ پیغمبر دے احکامات دی نافرمانی. جدو بندہ بسم اللہ پڑھ کے دروازہ بند کرے پھر بسم اللہ پڑھ کے برتن ٹھک دے اور پھر ہون تے مشکیزے ہے کوئی نہیں. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا سی کہ جڑا مشک ہے جڑی مشکیزے سن او دا منہ بند بھی کر دیو بسم اللہ پڑھ کے. ادو دیوے ہوندے سن دیوے اے دیا جڑا جلاندے سی. نبی پاک نے فرمایا رات نو صحابہ دیا بجھا کے سویا کرو. کیوں؟ رات نو دیا جلدا ہوئے تو ستا ہوئے کوئی جانور کوئی ایسی چیز آ کے انہوں ہلا دے وہ بستر دے ڈگ پہ آگ لگ جائے گی تو سڑ جائے گا. کیسی درائی دیا باتاں نے کیسی حکمت پریاں باتاں میرے پیغمبر علیہ السلام دیاں. اللہ سانو انہاں تے عمل کرنے دی توفیق عطا فرمائے. اور پھر میرے پیغمبر نے فرمایا نبی علیہ السلام نے فرمایا کہ کوئی آدمی ایسے مکان دی چھت تے نہ سوئے جیدہ چار چفیرے پردہ نہ ہوئے. سونے دی کی حکمت ہے. بعد دفعہ بندہ نیند دے اندر پتہ نہیں لگتا کئی بندے نیند جی اٹھ کے ٹورا لگ پیندے. میرے بھائی مرزا یاسین صاحب میرے پنڈ دے تشریف فرما رہے ہیں. انہوں پتہ ہے کہ ساڑھے پنڈ ایک بندہ سوتا پہ رات میں جناب وہ چھت تو تھلے ڈگ سوتا پہ ہی اگر پردہ لگا ہوں نہ چھت دے ہوتے تے نہ گردا. کیسی حکمت کے جان دی حفاظت. جیڑے مکان دی چھت ہوتے پردہ کوئی نہیں بے پردہ چھت تے میرے پیغمبر نے سون کو منع فرمایا ہے کہ بے پردہ جڑی چھاتے او دیتے نہیں سونا تواڈی جان دی بھی حفاظت ہوئے گی. اے میرے پیغمبر علیہ السلام دیاں باتاں حکمت و دانائی دیاں باتاں نے جڑیاں اللہ پاک نے پیغمبر نے سانو سمجھائیاں نے اللہ پاک نے اپنے نبی نو سمجھائیاں. ایویں تے اللہ دا قرآن اعلان نہیں کر رہا. اللہ فرماندے نے او والذی بعث فی الامیین والذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہم ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ. میرے پیغمبر علیہ السلام اللہ پاک نے محفوظ فرمایا اپنی آیتاں تلاوت کر کر کے لوگوں نو سنان واسطے کتاب و حکمت دی تعلیم دین واسطے میرے پیغمبر دے کے فرمان دے اندر ساڈے واسطے زندگی گزارن دے سلیقے نے زندگی گزارن دے طریقے نے. اگر اسی انہاں تے عمل کر لئیے دنیا بھی کامیاب ہے آخرت بھی کامیاب ہے. آؤ نا میرے آقا علیہ السلام دیاں باتاں تے جڑا بندہ عمل کرے گا کامیابیاں تے ملنیاں ہی ملنیاں نے. جڑا میرے پیغمبر دی اطاعت کرے گا میرے پیغمبر دی فرما برداری کرے گا رب دے قرآن نو منے گا نبی دے فرمان نو منے گا. اللہ فرمان دے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا. میرے پیغمبر دے نال ہوئے گا کل قیامت دے دن صدیقاں دے نال شہیداں دے نال ولیاں دے نال. اور زندگی گزارن دا طریقہ ساری کائنات دے اندر انسان کسے دا حسن ویکھ کے او دے نال محبت کر دے کسے دا مال ویکھ کے محبت کر دے کسے دی دیانت داری ویکھ کے محبت کر دے کسے دی امانت داری ویکھ کے پیار کر دے. یعنی او دیاں صفتاں ویندا ہے. رب کائنات دی قسمیں
ਜੇ ਕਾਇਨਾਤ ਦੇ ਹਕੀਮ ਇਕੱਠੇ ਕਰ ਲੋ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੀ ਹਕਮਤ ਦਾ ਮੁਕਾਬਲਾ ਕਰ ਸਕਦੇ? ਸਾਰੀ ਕਾਇਨਾਤ ਦੇ ਦਨਾ ਇਕੱਠੇ ਕਰ ਲੋ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੀ ਦਨਾਈ ਦਾ ਮੁਕਾਬਲਾ ਕਰ ਸਕਦੇ? ਸਾਰੀ ਕਾਇਨਾਤ ਦੇ ਹੁਸੈਨ ਇਕੱਠੇ ਕਰ ਲੋ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੇ ਹੁਸਨ ਦਾ ਮੁਕਾਬਲਾ ਕਰ ਸਕਦੇ? ਉਹ ਸਾਰੀ ਕਾਇਨਾਤ ਦੇ ਅਮਾਨਤਦਾਰ, ਸਾਰੀ ਕਾਇਨਾਤ ਦੇ ਦਿਆਨਤਦਾਰ ਇਕੱਠੇ ਕਰ ਲੋ, ਨਾ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੀ ਅਮਾਨਤ ਦਾ ਮੁਕਾਬਲਾ ਕਰ ਸਕਦੇ ਨੇ, ਨਾ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੀ ਦਿਆਨਤ ਦਾ ਮੁਕਾਬਲਾ ਕਰ ਸਕਦੇ ਨੇ, ਨਾ ਮੇਰੇ ਪੈगंबर ਦੀ हिकमत ते दनाई दा मुकाबला कर सकते ने। अगर चाहन कि मैं जिंदगी के अंदर कामयाब हो जावा, फिर मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी बातां ते अमल कर, इंशाअल्लाह तेरी जिंदगी भी कामयाब होएगी, तेरी आखिरत भी कामयाब हो जाएगी। अल्लाह दे अगे दुआ है, अल्लाह सानू जो सुने है, जो सुनाए, अल्लाह इस ते अमल दी तौफीक अता फरमाए। वाखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।